الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم دعائے مالک ذکر پاک دا صدقہ علی دیاں دھیاں دی یتیمی دا صدقہ مالک ذکر دے وارث امام دا ہنے ظہور فرما تعداد زیادہ ہے آمین سارا نہیں آکھی دعا تو میں پہلی ہوا منگی ہے جڑی منگن ہر مومن تے اوجب ہے ہر مجلس وچ پہلی دعا یا منگنا نماز وچ پہلی دعا یا منگنا کیونکہ میرا عقیدہ ہے مومناں دے دکھ مکنے ہی اوے لہن جڑا وارث دا ظہور جنہاں دکھاں کو تساں روندے ہو انہاں دا بدلے ہی اوے لے ہو تامین ایک دفعہ کھلے دل نال سارے آکھو مالک سارے امام دا ظہور فرما تھاڑیاں اکھیں اپنے امام دی شاہی دیکھیں سا کوئی قابل بنا اساں زیارت تو مشرف ہو سنو مالک سا کو سیرت محمد و آل محمد تے چلن دی توفیق عطا فرما مالک انہاں عزاداراں دا پاک صفحے ادا تے ٹرایا اپنی بارگاہ چ منظور فرما جتنے قدم چاہ کے ذکری چین ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما صغیرہ کبیرہ گناہ معاف فرما مالک ساڈی توبہ اپنی بارگاہ چ قبول فرما گزشتہ زندگی جڑی گزاری کھنے مالک اندے چ جان بوجھ کے یا انجانے چ جتنیاں گناہ تھین مالک تیری ذات بخشن والی ہے 14 دی عزت دے صدقے ساڈے سارے گناہ معاف فرما باقی جڑی زندگی بچدی ہے عمل صالح ادا کرن دی توفیق عطا فرما مالک شرک تو بچا حسد تو بچا غیبت تو بچا مالک اس وبا دے دوران اوکھے وقت چے ذکری چین مالک 14 دی عزت دا صدقہ انہاں دیاں جملہ حاجات پورے فرما مالکی وبا دا خاتمہ فرما ہر مومن مسلمان دی حفاظت فرما مالک بے اولادوں کو نرینہ اولاد عطا فرما جنہاں کو دکھتے نہیں زندگی دراز فرما نیک بنا نمازی بنا مالک اول وقتی ساکو نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما
باقی جتنے واجبات سارے ذمے ہیں ادا کرن دی توفیق عطا فرما، والدین کو اولاد دی اچھی تربیت کرن دی توفیق عطا فرما، اولاد کو ماں پیو دا فرما بردار بنا، ولایت علی امیر المومنین زندگی دے وچ قبر حشر تک نصیب فرما۔ باقی جتنی دعاواں انہاں داراں دے ذمے میرے ذمے جنہاں لئیں مالک نیک دعاواں قبول فرما۔ مالک جڑی پہلی دعا ہوا آخری دعا ہی قبول کرنی ہے یہ قبول کر، سارے امام دا ظہور فرما۔ اللہم صلی علی وعدہ وفا ہو گیا، جڑا وقت میں کو ملے اس وقت ہی اپنی مجلس پڑھنی ہے تے ہمیشہ دی طرح دنیا دی کوئی گل کیتے بغیر میں جملہ مصیبت دا پڑھنا ہے، بلکہ آج دی مجلس وچ انہاں تے چند سوال کرنے جڑے ساکو رومن تو ہٹ کے ساڈے تے روون دا اعتراض کریں۔ میں تو کوئی آکساں آج تو بعد کوئی ہٹ کے تو یہ سوال انہاں تے رکھائے چا تے انہاں کو اکھائے سر تے قرآن رکھ کے انہاں دا جواب دے چا، وعدہ کریں وقت نہ روسوں، شیعہ سنی دی گال نہیں، میں کداں تروڑن دی گال کیتی نہیں۔ میرے دل دی دعا ہے مولا ہر انسان دا خاتمہ اچھا کرے، میرے دل دی دعا ہے اتحاد اتفاق قائم رہے۔ بہرحال کیونکہ سید ذاکراں پڑھنے نبی دی دھی دے دکھن تے تھوڑے نے وقت دسنی یہ گال ہے دنیا دے مسلمانوں جہاں کلمہ پڑھ دیو تواڈے اون نبی دی دھی دنیا تو آپ نہیں ٹری، حسین دی ماں دا قتل ہوئے۔ کچھ سوال ہی آکھم اگر دل وچ حسین دی قبر رکھدا ہوسیں تے اتر گئے تیرے دل وچ تے اکھاں دا وضو بھی ہوئے سی۔ پہلا لفظ کوئی بعد ہی چاہیا ہوندا اپنا نصیب نہیں تو ہن بھی ڈھیر سارے بیٹھے ہو۔ کائنات وچ کوئی پیو دکھا جیڑا دھی دے استقبال واسطے اٹھی کھڑدا ہو۔ میں مجلے شروع کر چھوڑی، دھیاں والے بیٹھے ہو، دھی والا ہونا محنت ہی نہیں، میری اپنی بھی دھی ہے تو میں آدھرانا اللہ ہی اولاد دیونی ہوئے تو مومنہ کو دھی دے وے۔ یہ زمانے دی ریت تے جنہاں دیاں ہیں انہاں کول پوچھ، پوتر دھی نہیں بن سکدا، دھی پتری بن ویندی ہے۔ کیوں بھائی؟ گھر ونجو دھی سامنے آوے دھی کو دیکھ کے اٹھ دے ہو؟ بولو توارے واسطے پردہ کھانا تو توارے کول پوچھدا کھانا، پیو تے واجب ہے دھی دی تعظیم، ہاں دھی تے واجب ہے پیو تے واجب نہیں۔ باوضو کھڑا سامنے حسین دی قبر ہے، سید ذاکراں تے گواہ بنا کے پیادنا کئی دفعہ میری سین آکھا ہا بابا تکلیف نہ کیتی، پیو کوئی دھیاں دا میں استقبال کریں دے، بابا جی میں تو میرا استقبال کریں دے، دل ہلی تا ہے کر چھوڑے ڈاڑی ہنجوان نال پس ونجیاں تے فرماوے ناؤ میری استا علی دھی
تیری عزت دی قسم ہے اپنی مرضی نال نہ اٹھدا تو جنانی میرے سامنے آنی میں کو اللہ ہے اٹھی میں لفظ آگ چھوڑے جڑے سمجھ سمجھ آپ نہ اٹھدا میں کو اللہ دے اٹھی کھڑا سیاہ سننے دی گال نہیں کیونکہ جڑے ذکری تو آیا بیٹھا ہی تھا مذہب مسلک دی کوئی قید نہیں اتھا کوئی بھی آس نہ دے کہ فرمایا نے آپ نہ اٹھدا تو سامنے آنی میں کو او آدھ ہے اٹھی کھڑ تو میرا دنیا دے مسلمانہ تے پہلا سوال ہے سارے رومن تے اعتراض جو کریں نے وہ جواب تے دے جن دی عظمت دساون واسطے نبیاں دا سلطان پیو اٹھی کھڑدا ہا چکڑیا علیو کیوں پیو تو بعد کہیں دے دربار وچ 4 گھنٹے کھڑی رہی وہ کون ہیں جنہاں کو پیو دے ممبر دے سامنے کھڑایا اگر اندی عزت تو واقف نہ ہوئے تو میں دسنا کیڑی عزتاں دی مالک ہے تیرا او امام جڑا اج بھی تواڈے وچ موجود ہے رات روان والا سید سجاد تاریخ دی ایک مومن دے گھر مہمان تھے تے اجاں سجاد باندھے ودے ہیں ان دی دھی گزریے تے او مومن اپنی دھی کو نہ چاہ کے سڈے او اپنی دھی دا نہ چاہے سجاد اپنی جھا تو اٹھی کھڑے میں تواڈے مزاجاں تو واقف ہاں وکھری عطا ہے تواڈی دھرتی کو ذکر بڑے احسن تے سونے طریقے نال تساں سن دے ہو ایک دفعہ نہیں 4 دفعہ دھی کو سدس سجاد 4 دفعہ بیٹھے وقت اٹھے جدہ 4تھی دفعہ میرا امام اٹھے مومن قدمہ تے ہاتھ رکھ کے آدھے مولا سمجھ نہیں آندی نہ میں اپنی دھی دا چہنا رات تواڈی ود ویندی ہے تو فرمائندن بے شک تائیں اپنی دھی دا نہ چاہے پر اون اینان دی عزت اتنی بنائی ہے جو اندے سنن تو بعد اٹھن واجب ہے دنیا دے مسلمانوں جندہ نا سن کے اٹھن واجب ہے وہ بندے کون ہیں جنہوں بی بی کو 4 گھنٹے کھڑایا لفظ تو یہ ہی بہو ہوئی کنا یہ بھی سوچا وے جدہ نبی تو گھن کے پہلے 3 خلفاء دے دور تک ہر کہیں مدینے کو مرکز بنایا علی کوفے کو کیوں آباد کیتا کیوں کوفے کو مرکز بنایا کیوں اسلامی دارالخلافہ بنایا یہ سوال حسن کیتا ہا بابا مدینہ کیوں چھوڑے نے نانے علی جہاد تے کیوں نے باندھا مدینے او تخت تے کیوں نے باندھا تو رو کے فرمایا ہاں نے اتھاں کیویں باہاں جتھاں 4 گھنٹے کھڑی رہی علی دے منن والے او میرا تواڈے تے سوال ہے صرف کھڑایا نے حالانکہ ساڈے واسطے اندہ کھڑن بہویں جیڑا اندی عزت تو واقف ہے اندے واسطے اندہ کھڑن ہی بہویں ماحول تو بے نیاز تھی کہ باویں میں بڑی اہم مجلس آج دی پڑھدا پیاں جڑے چپ کر کے بیٹھے ہو سارے واسطے کھڑا نہیں بوئے پر اے تدسو انہاں صرف کھڑائے
अज़ादार दा दिल ना देखोंदे दुख पवी त माफ चकरें खड़ाया निन्ने खड़ा के जुठलाया ने जैंदियां कसमां अल्लाह कुरान च चैंदा है उकू आखा ने तू भूल गई ये ज़माने दी फितरत है बिलखसूस मां दी फितरत है पहले तो मां कसम चैंदी नहीं पर तुसां डिठा हो सी कदा चामनी पोवे हर कसम चैंदी है पुत्रां दी कसम नहीं चैंदी मेरा बाबा पढ़दा रहंदा हा इन्ना कोई इतनी दफा जुठलाए जो आखिर ते पुत्रां दे सर ते हाथ रख के आदी है इन्ना दी कसम है भूली ना ए हक जेड़ा मैं प्यो तो बाद प्यो दे उमतियां कोल घिना नहीं ए आदन कोई गवाही तदे निस दिते हाँ गवाहां को जुठलाया ने गवाही आम नहीं ओ हैं जेड़े जन्नत दे सरदार हैं बात आदन कोई प्यो दा लिखा होया दे निस दिता जानदा हाँ तू सही जान दे हो केड़ा मुसलमान है जड़ा नहीं जानदा तो बीबी प्यो दी लिखी हुई तहरीर दिती इन्ना जड़ी तहरीर दी हालत कीती हो तुसां सारे जान दे हो मैं सख्त पढ़न दा आदी ना बहरहाल अगर न जानदा होवे तहरीर दी कीमत क्या है तो मैं दसेना तकूं जंदा जिक्र पिया करेना बीबी दे नजदीक प्यो दी तहरीर कितनी कीमती है तुहाडे नबी दे वसाल तो कुछ अरसे बाद एक बंदा दूर दा वसदा मदीने सिर्फ ई नियत नाल है जो मैं बीबी को वन के अल्लाह दे नबी दी जियारत करे सा पर मदीने आके को पता लगे नबी बुरका वटा गए ए बीबी दे दरवाजे ते आके आदे आया दवार बन के हम किस्मत मेरी जियारत तू महरूमा पर बीबी मैं बड़ा दूर दा सफर करके तुहाडे बाबे दी जियारत दे शौक ते आया अगर तुहाडे बाबे दी कोई निशानी होवे कोई उन्हां दे हत्थां दी लिखी हुई तहरीर होवे मैं को दियो मैं जियारत करां बीबी आदि दयो मैं अमन वन वह तहरीर घिना जड़ी मेरे बाबे हत्थां नाल लिखी एक खाली नवला में ए पहला मुसलमान है जड़ा मैं को प्यू वास्ते परचावण आया खड़े जिन्हें समझ के है कीती है सैयद हो के दुआ करें ना इंशाअल्लाह माशरे चौक न बने जी बिस्मिल्लाह करा हाँ ये हाले तो मैं ढेर सारे दुख पढ़ने हाले तो इब्तदा की दुख तो इतने डिठे से ना जो आधी आई बाबा डिया ते आवन तो रात च बदल वैसन पहाड़ा ते आवन तो पहाड़ी रेदा रेदा हो वैसन कुछ देर तो बाद दई कोल आके आदि बीबी गोली हिम मैं को नहीं लभी भावे प्यू दी मौत दा दर्द है तड़प के उठ के आदि ये लाजमी गोल ओ आम नहीं ओ मेरे प्यू दी लिखी हुई है ते प्यू दी लिखी हुई तहरीर मैं को इवें प्यारी है जिवें मैं को हसन ते हुसैन प्यारे लव सुना मैं भाई जड़े पीछे बैठे हो इवें प्यारी है जिवें मैं को हसन ते हुसैन ए लफ्ज मैं नाल वध रहो प्यू दी तहरीर इवें प्यारी है जिवें मैं को हसन ते हुसैन प्यारन हाँ भाई कुल ईमान दे मन्नण वाले हो दिल ते हाथ रख के हुण मैं को तुसां दसो दरबार दे विच वत टुकड़े कहंदे थे
میں کدا نہیں آکھا تحریر دے ٹکڑے تھے، جو میرے نزدیک تحریر دے نہیں ماں دے دے پتران دے ٹکڑے تھے۔ مقدمین پڑھ دے راندے ہیں واتی یہ ٹکڑے سلمان بھی چاہے، فضا بھی چاہے، حسن بھی چاہے، انہاں چکیں کو نسرو کا اللہ جانے کیاں راز آجا حسین جھکدا ودہا رخساراں تے بوسا دے کیا دیا میڈا کربلا دا غریب تو چاہ نہیں تو میں کو دے کی میں چیندیاں کداں چاونے پوونی تا تو ہی میں پتران دیاں لاش اے ہون رننے ہو جی میں روان دا حق بنا حق گھنن گئی 4 گھنٹاں تو بعد ولی سب تو قریب دا رشتہ ہے ماں تے دھی دا دھی ماں کو 20 سال تو بعد ہی دیکھے یا ماں دھی کو دیکھے کنڈ دیکھ کے سنجان میں دیا ایویں ہے نا اتھا جڑی دھی دا ذکر ہے وہ عام نہیں دھی دا نا ہے زینب باپ کی زینت باپ بھی عام نہیں علی جیاں شہنشاہ جیڑی علی دی زینت ہے عالمہ غیر مولمہ تو سادہ یہ دکھ تا دیکھ ان دکھ کو اسا نہ رہوں تا کیڑے دکھ کو رہوں آلیا جائیں دھی ماں کو نہیں سنجاتا ماں 4 گھنٹہ تو بعد ولیے تے آلیا جائیں دھی آدھیے او ضعیفہ مئی جیڑے دروازے تو آندھی پئیں کچھ گھنٹے پہلے ہی دروازے تو لنگ کے مری ماں حق گھنن گئی ہے تو جو اتھوں ولی آندھی میں کو ڈسا حق مل گئی ایسی حالے کھڑی ہے تدھی دا سر چم کے آدھیے آگل لا حقیو جیاں ملے اکھی نالے کھیاں نہ تیری چادر بچ دیئے نہ میرے حسین دا سر بچ دے کیونکہ آج دی مجلس میں چند سوال ہی کرنے چلو ہی کیا 2 سوالاں دا اضافہ کرنا اس تو بعد ایک وین ہی پڑھ چھوڑے سان جڑے وین دی انتظار ہی تو سنت باندھے ہو آج جڑا حاجی ونے نا حج تے حجر اسود کو چم دے ٹھیک پیا پڑھنا چم دے شیعہ چم دن ہاں انہاں تے گال تے انہاں کوئی پہلے آگساں اگر شیعہ دی کہیں شے کھاون دے نال تیرے نزدیک کو شے نجس تھی دیئے تو حجر اسود کوئی نہ چمہ کر ٹھیک ہے نا بھئی سارے چم دیں نا اچھا بات بائے کو ہٹا کے چم دیں پہلے تو میرے دل دی دعا ہے اگر کہیں تے حج فرض مالک توفیق دے دے نہیں تو آج سوشل میڈیا دا دور ہے تو سن زیارت کر سکتے ہو حجر اسود کو بائے کو دھکے دے دے کے چم دیں پہلے میں کو چمن لے پہلے میں کو چمن لے پہلے میں چمساں بندہ پوچھے نا آخر چمدہ کیوں ہے یار ہے تا پتھر بے کو ہٹا کے کیوں چمنے تو حاجی آدھائی واسطے چمنا جو اللہ دے نبی اپنے زندگی چی کو ایک دفعہ چمہ ہا اور دنیا دے مسلمانوں تو اڑی غیرت کن گئی ہے جیڑے پتھر کو نبی ایک دفعہ چمے تو بے کو ہٹا کے چمنے تا کائنات دے مسلمانہ تے میرا سوال ہے جنہ ہتھاں کو نبی چم دے رجدئی نا انہ ہتھاں تے تازیانے کائیں مار آخر وہ کون ہیں جنہ ایڈا ظلم کیتا جے تک جیندی رہی سجے ہاتھ نال تسبیح نہ پڑھ سکے
کہیں بندے تھوڑے نبی کو پوچھا بس آخری لفظ ہکو وین زحمت دیوان والا ذاکر ہی نہ مزاجاں کو دیکھ کے پڑھدا رہنا. کہیں بندے تھوڑے نبی کو پوچھا مولا تھوڑی دھی دا نام فاطمہ کیوں ہے؟ اکھاں وس پیاں فرمیندن میں تو نہیں رکھا، اے نام بھی اون آپ رکھا ہے. پر اگر تے اے سوال کیتے تے کو دسینا جدہ اے آلہ نہ رکھا ہے تو میں کو آکھا ہے اپنے امتیاں کو دسیں اندے منن آلہ تے جہنم دی بھا حرام ہے. سیاہ سنی دی گال نہیں، او نبی دا کلمہ پڑھانا لے ہو جہندے منن آلہ تے جہنم دی بھا حرام ہے. میں سید دا سوال ہے میں کو دسو تو صحیح چٹے ڈی کون دے دروازے تے بھا لاون والے کون؟ تاریخی چو بندے تا گول لے جنہوں دروازے تے بھا لئی جتھا نبیاں دے سردار کوئی رکنا پوندا. لفظ تھوڑے اوکھے ہیں دل دکھ پوی تو سید سمجھ کے معاف چا کریں، پر میں کو دستا صحیح دروازہ صرف جلایا نہیں، ہاں بولو جلایا نہیں. ستر اوکھی لگی تو سید سمجھ کے معاف کریں، صرف جلایا نہیں جلدا ہویا دروازہ اتے ڈھایا نہیں. تے صرف ڈھایا ننے وط واری واری اتوں لنگھ گئے. ہن ایڈے جو ظلم کیتے نے دکھا میں کو کہیں تاریخی جو بد دعا کیتی ہوئے کیتیس بد دعا. ہاں میرا بابا پڑھدا رہندا ہا حسین دے عزادارو کربلا آج کربلا ہے تا عباس دی چپ دی وجہ تو پترو کے پڑھتے رہنے ہیں مدینہ امن دی جھا ہے تا زہرا دی چپ دی وجہ تو. اے اگر والے بد دعا کرے آچا مدینہ غرق کو ونیا. عورت مزاج بہت جلدی قدم ناک ہون آئی دے دوری تے کہیں دے ڈار پئی خاص کے نو بیا کچھ نہ پھردا ہوئے تا بد دعا کریں دے تیرے نصیب نہ ہوئے. انہا حق کھادا ہے دروازہ جلایا نے ڈھایا نے لنگھ گئیں کتھائیں بد دعا نس کیتی. ایو میرا آخری لفظ تے میں دیواراں ہلدیاں ڈٹھیاں ملک این لفظ دے پتہ نہیں تیرا دل ہل سی تا منہ چوہے نکل سی. اپنے ہر دکھ تے چپ رہیے. پوری زندگی ایک دفعہ بد دعا دیون دا ارادہ کیتے تو جناب سلیمان آدھے جنہا ارادہ کیتا ہے اس مدینے دیاں دیواراں بلند ہون لگ گئیاں ہیں اتنیاں بلند ہون لگ گئیاں ہیں جو بندہ گزر سکدا. اپنے دکھاں تے تا چپ رہیے. بد دعا دیون دا ارادہ اوہلے کیتے جنہا مسلمانہ ایندے دے دے علی دے گلی چ رسی پاتا جدہ وارث دے گالی چ رسی ڈٹھی ہے سر تو چادر لہون دا ارادہ کیتس اجا معمولی چادر سر تو ہٹی ہے. علی فرمیندن بطول بد دعا نہ کریں تیرے پیو دی اوکھی محنت پتھریں دا میں لامنا پیو دے امتیاں کو بد دعا نس کی تی پیو دی قبر تے آکے آدھیے تیری قسمیں ہون تھاک پئی. امیر بندہ جنہیں موہ چوہائی نہیں بھی بابا میں تھک پئی ہوں. چوکھا عرصہ رہی ہے بھئی پیو تو بعد بھئی وہ لفظ تے وین شروع بولو نا چوکھا عرصہ رہی ہے. کوئی 75 لکھ دے کوئی 90 لکھ دے کوئی 95 لکھ دے. یہ ترائے جماعت الثانی نال گنو چاہتا 95 نہیں بننے 28 سفر تو گن کے
یہ تک ہی سارے لکھ دینا میں بھی وسوک نالے نہ ڈس سکتا کتنا عرصہ رہیے پر اگر ہے تو حق ادا کر سکو نا کیونکہ ڈاڈی دے دکھ پیا پڑنا تو دنیا دے مسلمانوں تو کوئی اتنا دسے نا تھوڑے چکے دا ہک مر ونے 40 دیاں دی پھوڑی بھی چھیندے ہو میں کو ذکر دی قسم ہے ایک پیو تو بعد ایو جیاں پیو دی مکان ملی ہے جتنا عرصہ جیندی رہی ہے ہاتھ پاسے تو نہیں چاہ سکتا آخر تھک پئی جڑا مومن ہے اون دے واسطے لفظ کافی ہے آخر تھک پئی ترائے جمادی لسانی آخری ویلا علی شہنشاہ گھر داخل ہوئیں اٹھن لگی ہے اٹھ نہیں سنگی پر میں نے نسان دی ماں میں ہون اٹھ کے استقبال نہ کیتا کر میں اون دین دیاں تعظیمہ معاف کیتی ہیں جڑے دین دی کھڑ کے نماز نہیں پڑھ سکتے میری سین ادب دا سر جھکا کے آ دیا یا علی زمانہ نہ جان دا ہوئے میں تو تیری عزت تو واقف میرا سردار ہک دین 1000 دفعہ میں 1000 دفعہ تیرا اٹھ کے استقبال کراں آج میں استقبال نہ کرے ساں میرے بابے دی امت دی مستورہ میری سنت کیویں ادا کرے ساں پچھان والی گال ہے میں کو دسا میرے کان کیا پے سننے اشارے دے لفظ جڑے سمجھ سکدے ہو سیدہ دے کیا سنئیو بنت پیغمبر بی بی آدھی سلمان بیٹھا دا تساں بازار ویندے ہو مسلمان سلام ہی نہیں کریں پچھانا لگالے میں سنے جندے تے اللہ سلام بجیندہ ہے میرے پیو دے امتی منہ پھیر ویندے 1400 سال کو لی زیادہ عرصہ گزر گئی لفظ کو درد ہے تو میری زبانی سن کر انہیں ہو جڑا کائنات دا وڈا صابرہ تو آدھا وہ مولا علی کانڈ کر کے روون لگی بی بی آدھیا روندہ کیوں ہے میں معافی منگنیاں سیادہ دے گھاٹ سنئی تیرے دکان دی قسم گال تو بھی واد گئی ہے سلام میں کرے نا میں کو جواب کوئی نہیں لینا مسلمان بے پاس منہ کر کے آدھنی کو سلام نہ کرائے عیسیٰ دے مردہ کو مارے آمن مدثر آمن بی بی آدھی گال اتنی واد گئی ہے وات میں تھاک پئیاں مولا دا ذاکر ہے عزت دا ذاکر ہے جاکو اللہ عزت دے وے انہی عزت کریں دی سارے واسطے ہی سادات تو بعد ودا منصبی ہوئے جیسا ذاکر ہے نالے میں کداں کہیں کو نہیں ہٹکا کہیں دور اچ نہیں ہٹکا آخری وین تے ہواں تے مولا دے ذاکر کو سڑے نا ہر ذاکر بعد ہی چوندے عدادار پہلے ہوندے ہی عدادار دا اضافہ ہو گئی ہے بی بی آدھی گال اتنی واد گئی ہے وات میں تھاک پئیاں مریاں وسیطہ سونا سیدہ دے کداں نہ سنا پر آج بھی یاد ہے تیرا بابا آخری ویلے آکھ گیا ہے جدہ میں دعاوے ہٹ کے نہیں کیڑیاں وسیطاں چکڑا لے آلے آج بندے ہک بے کو آدھن سید وسدے پین دولت نا وسان نہیں ہوندہ میں آدھا آج بھی سادات تو وڈا مظلوم کوئی نہیں
اتھیں اپنے معاشرے چ دیکھو تواڈے چکائیں دا کوئی ہک قتل ہوئے نسلاں گزر ویندیاں پر ہک بے کو دسیندے ہو ساڈا فلاں قاتل اساں ایڈے وڈے مظلوم ہیں صدیاں گزر گئی ہیں اساں اپنی ڈاڈی دے قاتلاں دے نام بھی نہیں چاہ سکتے بڑا دل درد رکھنے والے لوگ آج بھی سادات تو وڈا مظلوم کوئی نہیں چلو رو پیو تو میں اشارے قاتل دسینا جڑے سمجھ سکتے ہو بی بی آدھی پہلی وصیت میرے جنازے چو نام ڈوڈیاڑے میرے بابے دا میاد پیارا ہے جڑے سلائی کریں دے رہے میرے پیو دے جنازے نہیں آئے بلا انہیں حوصلہ حوصلہ پہلی وصیت او نام چلو یہ گال یہ وین میں تمہاری فطرت پڑھنا مدثر گھاریو جیاں نہیں جا کو موت نہ روایا ہوئے پر پیو مر ونے پتر دا مزاج اپنا دھی دا مزاج اپنا یہ زمانے دی ریت ہے پیو دا جنازہ ہوئے پتر پہلی صافچ کھڑ دے کل خانی دا ختم ہوئے پتر اگو اگو باندھے بھامے غریب ہی ہوئے اوہیں غریبہ کرا کوئی نہیں دیندہ جدہ اوہ غریب وارث ہوئے وات وڈے وڈے امیرہ دے وڈے ہونے راہ چھوڑ دے ہو وارث آگئے پتر ختمی چگو اگو کھڑ دائے چکڑا لے آلے اور سمجھ ونجو اگا پڑھن دی لوڑی کوئی نہیں دھیاں جنازے چ نہیں کھڑ دیاں پر جدہ پھرا جنازہ گھن کے ویندن دھیاں دروازے تے کھڑنا نہیں ہیں کچھ گھنٹا تو بعد جدہ دفنا کے ولدن پھر آمد تے کو سوال کریں نہیں ہیں سادہ بابا جو ہر کہیں دے جنازے تے ویندے دسو سادے بابے دے جنازے تے بندے کتنے ہیں اگاری میں رونا بھی وکرہ بے کے سوچیں جنازہ محمد ہوئے پڑھانا لے ساتھ بندے جنازہ بطول دا ہوئے پڑھانا لے 9 بندے جنازہ حسن دا ہوئے پڑھانا لے 13 بندے چگڑا لے آلے حسین و غریب جیدہ پڑھا بھی کہیں نہیں او جیدی بھیٹی بیجی گیر دال بے کے آدھی حسین میں قرآ باری کہیں بی بی آدھی جڑے ویلے دا ترائیں حوصلہ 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 اگلے سال نصیباں لیا کرو سے حسین و غریب جیندہ پڑھا بھی کہیں نہیں حوصلہ حالے تحقہ وسیعت پڑھیں ساریاں نم پڑھیاں چاہاں میری مجلس تھیں مقدی ہے یقینا نماز دا ویلے قریب ایک بھیرا آباد چی پڑھنے تے نماز دی بھی اہمیت ہے جو حسین سجدہ کر کے دستا ہے تیرے مولا علی حسن کوئی آنکھ ہے پہلے جماعت مکمل کرا میں مقاونا چاہنا پہلی وصیت او نام جڑے میرے بابے دے جنازے نہیں آئے سیدہ دے تعمیلوں سے اگلی وصیت یا علی جڑا غسل لے وے اکو آنکھیں پانی آرام نال پس جڑا کفن پواوے ہاتھ بان کے منت کراویں ہاتھ ہو لے لیزی مدے زخم نہیں چھٹے سیدہ دے تعمیلوس اگلی وصیت چلو اے 70 فطرت اچ پڑساں ساڑے چکائیں دا کوئی مرمنی
میں امیر غریب دی گال نہیں کیتی، شیعہ سنی دی گال نہیں کیتی، کوئی مار ونے اسائیں میں جنازہ دا اعلان نہیں کریں دے، وارثاں کو اطلاع دینے ہیں، مقصد ہی ہوندے باہر اللہ کوئی دسیں دے تساں دے دے اوسو پردیس سے چو پتراونا ہوئے بندے جنازہ رکھ کے انتظار کریں دے، وارثاں دا انتظار کریں دے، میں کیڑی غربت بناتا تو رو میں، اے عام نہیں اے نبی دی دھی ہے، مسلمانہ تو ایڈا ڈری ہوئی اپنے آخری ویلے آدھی ہے میڈا قیامنا ہے میڈا جنازہ راتی چاہ جوڑے آدھی ہے نہ کوئی میری بھیڑے نہ کوئی میرا بھرا ہے آدھی ہے میں بچپانی جو چھوڑ گئی ہے بابا جوانی جو بڑھڑا کر گیا ہے سیدہ دے تعمیل اس ختم 3 منٹاں مجلس مکاونا چاہنا باقی 10 گھنٹہ بھرا دے والے اتھائیں بھی ڈھیر وین بچ دیں نیاد حسین حکمات مالا وین جڑا بھرا شدید حکم کیتا جو لازمی پڑھنے وقت پڑھی کھنا زندگی وفا کیتی تو وسیطان دی مجلس قداں وکھری پڑھسا نیاد حسین ایک وصیت کیتی ہے اعلان نہ کریں کہیں گھروں جنازہ اٹھدا پیا ہوئے بہرانہ کوئی اطلاع نہیں دیونی پوندی دھیاں دے کوہرام تو پتہ لگویں دے جنازہ اٹھدا پیا ایڈی وڈی مظلوم بطول جندہ جنازہ چاون تو پہلے علی دھیاں دے اگوں ہاتھ بن کے آدھے ہون نہیں رونا سیدہ دے ہون نہیں رونا میں دفناون نہ پیا ویندہ میں لکاون پیا ویندہ دھیاں چپ کر کے دے دھیاں کھڑییں پتری میں کھڑے روندیں جی میں مومن آجی دی قبر تے روندیں ہی دی قبر تے بھی کوئی نہیں رومن نیندہ فضا دیے بے شک چاہ جنازہ ایویں نہ چاہ نہ کو منہ دے کھڑنے میری ہر چہرے تے نگاہے کفن دے بند کھڑا کو لیندہ ہے تیاں پترہ جو دے کے آدھے منہ دے کھگنو تو سا امڑی دا بند کفن دے آپ کھلیندہ ہاتھ پاسے تو کیوں نہیں چاہے دی ساری تفصیل دسیندہ تیرا اپنا نصیب میری نوکریچ کمی نہ ہو سی سیدہ دے او ماں دا منہ دیکھو سڈن دی دیر پتر روندے کھڑے حسن روندہ کھڑا ہے چھوٹی دھی روندی کھڑی ہے حسین 15 قدمہ تے کھڑے علی فرمینن حسین سارے آئین تیری بھین زینب کیوں نہیں آئی جیڑا پردہ کو روندہ حسین مٹی تے جھڑائے منہ تے ماتم کر کے آدھا ہے او میت تے یامنا چاہ دی ہے پر تو آدھے تو شرم آدھی او کالنے والی نہ میتیوں تے یا گالتا دل کو کھا دی او تسا باہر کھڑ رہو ہکلا دا میں بھیڑ کو آپ ساڑے پڑھنا ہوا بی بی ہمت دیکھ آخری وین بابا بہروان او کتے دے کول شرم آندی ہے علی روندہ ہویا بہر ہے سلمان کولا کیا دے مولا اچھا نہ رو تو روندہ ہے مسلمان مذاق بڑھیں اللہ دے ناتے وین سمنے آدھے میں تو آدھا پیان آئیم گلیچ کھڑیں مسلمان میں کو آدھے علی کو سادہ ہی کا پیغام دے ہوئے سیادہ دے کیڑا پیغام قدر
سن دے بابے کو اساں کی میں کر دی ہوتا